جناب علی المرتضی آپ دے پڑ پوتے بلکہ آپ دے پوتے حضرت زین العابدین آپ فرماتے ہیں کہ بنی ہاشم دے جوانہ دے وچوں کسی جوان نے حضرت علی نو سوال کیتا، پیارے علی جدوں تسی خطبہ پڑھ دے ہو تے خطبے دے وچ تسی دعا کر دے ہو اللہم اصلحنا بما اصلحت بہ الخلفاء الراشدین، اللہ ساڈی اونج اصلاح کر جویں خلفاء الراشدین دی تو اصلاح کیتی، یا اللہ سانو اونج ہدایت عطا کر جویں تو انہاں نو ہدایت عطا کیتی۔ فمن ہم او کیڑے لوگ نے جڑے خلفاء راشدین نے جنہ دی اللہ نے اصلاح کیتی تے انہاں دی طرز والی زندگی تسی منگدے ہو پے، او کیڑے لوگ نے؟ حضرت علی المرتضی آپ دی اکھاں وچوں آنسو آ گئے، فرقت عیناہ، اکھاں وچوں آنسو جاری۔ آپ نے پھر جملے ارشاد فرمایا، آپ نے فرمایا پیارے بیٹے تو بھی ہاشمی تے میں بھی ہاشمی، سن جنہاں نو میں خلفاء راشدین مننا تے جنہاں دی میں زندگی دے تے عمل کرنا چاہنا، جنہاں نو میں رول ماڈل سمجھنا، وہ سن۔ آپ نے فرمایا فقال ابوبکر و عمر، ایک دا نام ابوبکر دوجے دا نام عمری، امام الہدی ابو بکر بھی ہدایت دا امام، عمر بھی ہدایت دا امام، ابو بکر بھی ہدایت دا امام تے عمر بھی ہدایت دا امام۔ حضرات گرامی قدر اج لوکی جدوں بھی علی دا نام لیندے نے لوکی آندے نے علی حق دا امام، کی آندے نے علی، او بولو تے صحیح علی حق دا امام۔ ہن میں حضرت جناب علی المرتضی دے نکلے ہوئے منہ دے وچوں نکلے ہوئے انہاں لفظاں دے تحت ایک کہن دا حق رکھنا وا، اگر علی حق دا امام ابو بکر ہدایت دا امام، علی حق دا امام، عمر ہدایت دا امام۔ گلی گلی نگر نگر ابو بکر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر ابو بکر گلی گلی نگر نگر عمر ہن لگ گیا تھے بھی پڑھ لو نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی علی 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 نگر نگر گلی گلی علی علی چار واری علی علی کرو نگر نگر گلی گلی علی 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 اگلے جمعے صرف موضوع ساڈا ہونا ہے، اگلے جمعے صرف یہی موضوع ہے، جناب ابوبکر صدیق دے منہ دے وچوں حضرت مولا کائنات دی شان انشاءاللہ اگلے جمعے پڑھا گا، مگر ہن تے پڑھو نا حضرت علی دا نام لو، اچھی لو کرم والے، او سنی نہیں جڑا علی علی نہ کرے۔
بخدا خواجہ معین الدین صاحب دا عرس ہے چلو اور نہ دا بھی ذکر ہو جائے ایک باری سارے بولو نعرہ حیدری اور اچھی بولو نعرہ حیدری نعرہ تحقیق یاران مصطفیٰ وفاداران مصطفیٰ خواجہ اجمیری رحمت اللہ علیہ چلو آپ دے تذکرہ ہو جاتے علی المرتضیٰ دے والے راڑی کر لینا آپ دی بارگاہ میں جڑا بندہ ہوتا سے نا جی میں تسی بیعت کرو میں تہاڈا مرید ہونا چاہنا میں تہاڈے حلقہ ارادت وچ شامل ہونا چاہنا تے آپ فرماتے ہوندے سن اوتھے بیٹھ جا مسجد وچ 2 رکعت نماز نفل پڑھ 3000 مرتبہ بیٹھ کے علی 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 کر تے پھر تیرے بارے سوچنے ہیں بھی تینوں مرید بنانا ہے کہ نہیں بنانا جے تے او ٹھیک ہو گیا او دا باطن بہتر ہو گیا پھر ان بیعت کر لینا بگرنا پھر بٹھا دینا مزید علی علی کر انہیں علی علی کرنا آپ فرماتے سن بے شک میں نجیب الطرفین سیدہ 2 پاسوں میں علی دا پتر